جدوں عباس نے اکھ کھولی دوویں ہاتھ حسین اگے بن دیتے. آپ نے فرمایا او عباس ہاتھ کیوں بننے؟ عرض کیتی میں تہاڈا مرید بھی ہاں، تہاڈی دھی دا معاشقی ساں، تہاڈی دھی دا معاشقی ساں. میں آکھیا سی بیٹی کھلو جا، میں ہنے پانی لے کے لگایا ہونا. جدوں پانی رڑیا میں آکھیا سکینہ پیالہ رکھ دے، میرے کولوں نہیں ہویا جانا، میں وفا نہیں کر سکیا. شہزادیا میرے ہاتھ بنے وے، اگر مینوں خیمے وچ کھڑ نہیں سکینہ نو میری لاش تے نہ آون دے. اگر مینوں خیمے وچ کھڑ نہیں یا تے ایتھے ہی رہن دے، جے کھڑ نہیں پھر سکینہ نو میری لاش تے نہ آن گئی، کیونکہ مینوں سکینہ کولو حیا آوے گا. میں کیڑا جواب سکینہ نو دیاں گی؟ مسلمانوں ذرا غور کرو، امام علی مقام جنتاں ونڈن والا، جنتاں ونڈن والا سید ویراں نو کنڈ تے چکیا، نوکراں نو کنڈ تے چکیا، او ساریاں نو کنڈا تے سید چکدا رہیا. اخیر کی عرض کراں، امام حسین لباس پہ پاندے نے، معصوم سکینہ کول ویکھ کے کہندی ہے ابا جی تسی بھی موت دی تیاری پہ کر دے ہو. فرمایا تیے ہن میری واری، تیے ہن میری واری ہے، وارو واری او سارے ٹر گئے، ہن آئی حسین دیواری. ماں فرماندے نے سکینہ دی بھی یہ حالت تے میرے پتر عابد نے مینوں لباس دے بے تن کردیاں ویکھیا. میرا پتر بخار دی حالت وچ اٹھ گیا، اٹھ کے کربلا ول ٹر پیا. امام فرماندے نے میں دوڑ کے عابد دا ہاتھ پھڑیا، میں کہیا پتر تو کدھر چلے آئے؟ عرض کیتی ابا جی جدھر قاسم گیا ہے، جدھر انہوں محمد گیا ہے، جدھر میرا چاچا عباس گیا ہے میں بھی چلے آواں. سید نے کھچ کے خیمے وچ لیا دا. مسلمانوں غور کرو، جدو پیو تے پتر دی کرنگڑی پئی ہوراں دیاں چیخاں نکل گئیاں، آسمان دے فرشتے دی آہو بکا کرن لگ پئی یا اللہ دنیا تے ہو جا پیو نہیں ویکھنا، اے ہو جا باپ نہیں ویکھنا. باپ نے سینے نہ لایا، لا کے فرمایا پترا اے قرآنی، اے قرآنی، اے صحیفہ، اے فلانی چیز، اے فلانی چیز. نال فرمایا پترا 5 چیزاں پکیاں رکھی. عرض کیتی ابا جی کیڑی؟ فرمایا پہلی تے گل ہے میرے شہید ہو جان تو بعد نہ پردیسیاں دا دھیان رکھی، اس قافلے دا تو وارثی سرکار بجاؤ. فرمایا دوجی گل عبادت نہ چھڈی، تیجی گل تلاوت نہ چھڈی، چوتھی گل نانے دی سخاوت نہ چھڈی، پترا وراثت نہ ختم کری. سینے نال لا کے سید اپنے خیمے وال آیا. آپ فرماندے نے میرے کن چ آواز آئی شہزادی آئے اندر آوی، شہزادی آئے اندر آوی. آپ فرماندے نے میں آواز نہیں پہچان سکیا. تیجی واری میرے کن چ آواز آئی شہزادی تینوں ماں دی چٹی چادر دا واسطہ، تینوں ماں دی چٹی چادر دا واسطہ. سید فرماندے نے جدو ماں دا نا آیا میرا وجود ڈولا کھا گیا. یہ کون ہے جڑا کربلا وچ میری ماں دا نا پیا لیندے؟ آپ فرماندے نے جدو میں اندر داخل ہویا تے ویکھیا شہر بانو کھلوتی ہوئی ہے. میں کہیا شہر بانو اج میں تیری آواز نہیں پہچان سکیا. عرض کیتی حضور سکینہ بے ہوش پئی ہے، نو ہوش کرا لو. سرکار سکینہ بے ہوش پئی ہے، اینو ہوش کرا لو. مسلمان اس باپ دا کنا جگرا تے حوصلہ ہے، جا کے تھی دے لب تے لب رکھے. ان والدین نو پوچھو جڑے تیاں دے شفیق نے، جڑے تیاں نال شفقت تے محبت کردے نے. امام علی مقام نے اپنا لب
سکینہ دے لبت رکھیا، رکھ کے فرمایا پردیسن بیٹی اکھا کھول، میں تیرا دکھی پیو حسین آیا تیے، پھر میرا چہرہ ترسدی رہیں گی، پھر تین بابل نہیں لبے گا، تیے اکھا کھول کے میری زیارت کر۔ سکینہ نے کوئی اکھ نہیں کھولی۔ سید فرماندہ میں بے ہوش بیٹی نو چھوڑ کے کربلا وال ٹر پیا، باہر میں سواری تے سوارا، سکینہ نو ہوش آئی، ہوش کر کے پھوپھی اماں نے پوچھے پھوپھی اماں میرا بابل کتھے گیا ہے؟ پھوپھی اماں میرا بابل کتھے گیا ہے؟ آپ نے فرمایا تیے تیرا ابا کربلا چلے آئی۔ سکینہ دوڑ کے خیمے دی اوٹ اندر آئی، ذرا سینے تے ہاتھ رکھ کے گل سنی۔ خیمے دی اوٹ دے اندر جدوں آئی، سکینہ نے کچھ نہیں کیا، کچھ نہیں کیا، حسرت بھریاں نگاہاں نال اج سواری ول ویکھیا، ویکھ کے لباں چوں لفظ بولے جانی جم جم جا، جانی جم جم جا، تینوں میں کچھ نہیں آندی، پر پیچھا منہ کر کے مینوں دس دے جنوں وی کھڑی آئی واپس نہیں ہو لے آندا، اکبر کھڑی آئی واپس نہیں ہو لے آندا، قاسم کھڑی آئی واپس نہیں ہو لے آندا، اونو محمد کھڑی آئی واپس نہیں ہو لے آندا۔ اگر میرا بابل بھی تو چھوڑ آیا، لوکاں کہڑا سکینہ یتیم ہو گئی ہے، مینوں ذرا پردیساں نوں اپنے بابل نال گلاں کر لین دے، تیاں نوں مانیاں او پوچھو حسین کولوں کیویں سینے دے نال لگائی دائے۔ سید آیا سواری تو تھلے، سید سواری تو تھلے آیا، آپ نے آواز دیتی سکینہ دوڑ کے آ، یار میں کیڑا رنگ پیش کرا، بچی دوڑی دوڑ کے بابل دے سینے نال چمڑ گئی، سید نے چمیا، سید نے پیار کیتا، فرمایا تیے خیمے وچ ٹر جا، نکے جلا ویلا کے عرض کیتی ابا کدے کھل جاواں، نہ اکبر بول دے نہ قاسم بول دے، بلکہ سکینہ نے مدینے وال منہ کیتا، پینا میں سارے ٹور بیٹھی ہاں، میں سارے ودیا کر بیٹھی ہاں، ابا جی کوئی بھی نہیں بولدا، میں کدے نال کھلواں کدے کول کھلواں، ایک کوئی چم دے گدے تے لیٹیا پیا ہے وہ بھی نہیں بولدا۔ سید نے آواز دیتی زینب جی ویرا، فرمایا ذرا خیمے چ باہر تے آ۔ زینب جدو باہر آئی فرمایا سکینہ نو اندر لے جا، مسلمان خود جائزہ لے، جدو زینب نے پتیجی نو پھڑیا پیو دے چھاتی نال لایا تے سکینہ نے پھپھی دے لباں تے لب رکھ کے عرض کیتی پھپھی اے میرے ہاتھ بدے ویکھ، اجے خیمے چ نہ جاوی، اجے خیمے چ نہ جاوی، ہور چٹ نو تینو بابل نہیں لبنا، مینو بابل نہیں لبنا، تینو ویر نہیں لبنا۔ پھپھی اماں تو بھی رج کے ویکھ لے، میں بھی رج کے ویکھ لینا۔ حضرات ایک کربلا چ تی سی جڑی باپ نو رج کے ویندی سی، اج اس ساڈے اجتماع دے اندر بھی ایک ساڈا درینہ دوست ہے، او دے تے بھی نازک جا وقت آیا ہے، بچی دی شادی کرنی ہے، ذہنی طور تے اپسیٹ ہے، میں تقریباً ممبر رسول تے بیٹھا، سن 80 تو میں جاننا اس نو،